جس طرح کے اج اسلام دے نام تے حاصل ہونے والے ملک پاکستان دے اندر عورتوں نے عجیب نعرہ لگایا، انہیں کہا میرا جسم میری مرضی۔ جدوں انہاں کولوں پوچھیا گیا اے نعرہ کیوں پیاں لگانی ہو، انہیں کہا اسلام دی زندگی دے اندر سانو حقوق نہیں مل رہے، حالانکہ اسلام دے اندر عورت اگر ماں دی صورت وچ ہوئے بچے دی خدمت کر کے اس دے قدماں تلے جنت نو تلاش کر رہے نے، عورت اگر بیوی یا بہن دی صورت وچ ہوئے سارا دن مزدوری کر کے پسینے وچ شرابور ہو کے مرد اپنی بہن اپنی بیوی دی ضروریات نو پورا کرنے دی کوشش کر رہے نے، عورت اگر بیٹی دی صورت وچ ہوئے مرد اللہ دی رحمت سمجھ کے انہوں سینے نہ لگا رہے ہیں۔ اے میری ملت دی عورتوں کس حق دی گل پیاں کر دیاں ہو، تو سانو تا زندہ رہنے دا حق بھی اسلام نے عطا فرمایا ہے، تو سانو تا زندہ رہنے دا حق بھی میرے نبی علیہ السلام نے عطا فرمایا ہے۔ یاد کرو اس وقت نو جدوں جس گھر وچ بچی پیدا ہو جانے سی بچیاں نو زندہ درگور کر دیتا جانا سی، یعنی قبر کھود کے بچیاں نو زندہ ہی دفن کر دیتا جانا سی۔ کہتے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو بچیاں نو زندہ دفن نہ کرو بلکہ انہاں دی پرورش کرو، اللہ تساں دے گھراں تے رحمتاں نازل فرماوے گا۔ یاد کرو اس وقت نو جدوں عورتاں نو جانوراں دی طرح منڈیاں تے لونڈیاں بنا کے فروخت کر دیتا جانا سی۔ تے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو اپنی ماواں نو فروخت نہ کرو بلکہ انہاں دی خدمت کرو، اللہ نے تساں دی جنت نو ماں دے قدماں تلے رکھ دیتا ہے۔ اے میری ملت دی عورتوں ایسے نعرے لگا کے اللہ دے عذاب نو دعوت نہ دیو۔ اے نال ویکھو نا پڑوسی ملک چائنا دے اندر جدوں لوکاں نے عورت دے نقاب تے پابندی لگائی کہ عورت نو نقاب نہیں کران دیاں گے، اللہ نے کرونا وائرس جیسی بیماری بھیج کے مرداں عورتاں دے جسماں تے نقاب لگا دیتے نے۔ میرے محبوب علیہ السلام دا کلمہ پڑھن والیو جدوں عورتاں نے آزادی مارچ کر دیاں پہلے کہا کہ جناب سانو پردے تو بڑی الجھن اسی پردہ نہیں کرنا چاہیے، اللہ تعالیٰ نے حقیر ترین مخلوق ڈینگی مچھر نو بھیج کے مردہ عورتاں دے جسماں دے پردہ کرنے تے مجبور کر دیتا ہے۔ اے میری ملت دی عورتوں خدا را اللہ دے عذاب نو دعوت نہ دیو، ایسے نعرے نہ لگاؤ بلکہ سیدہ خاتون جنت فاطمہ زہرا سلام اللہ علیہا دی سیرت نو پڑھ کے عمل کرو، رب کعبہ دی قسم اللہ تہاڈی دنیا بھی سوار دے گا۔